جنہیں اپنی بہناں دا حق دے دیتا ہے۔ ربیع الاول آیا انہیں نبی پاک دے احسان نو منیا ہے، جنہیں جناب اپنے ماپیاں نو سکھ دینے شروع کر دیتے نے۔ ربیع الاول آیا انہیں نبی پاک دی آمد نو منیا ہے، جنہیں میرے پیغمبر علیہ السلام دے آ جان دے بعد سودی کاروبار چھوڑیا۔ ویندے نہیں سوشل میڈیا دا دور ہے، ادھر بھی تباہی مچ رہی ہے، ادھر بھی تباہی مچ رہی ہے، کتے بنیر دے علاقے دے اندر بدل پھٹ رہے ہیں، سیلاب بن رہے ہیں۔ آج جناب چناب دے اندر سیلاب آ گئے ہیں، راوی اندر سیلاب آ گئے ہیں، اے جو سوشل میڈیا تے ویکھی جا رہے ہیں۔ 10 جدوں دیاں سیلاباں دیاں خبراں چلیاں نے، جدوں دے ملک اندر عذاب آئے نے، کنے کو تیری مسجد اندر نمازی ود گئے نے، کنے کو لوگاں نے کاروبار اندر سود تو توبہ کر لیے، کنے کو لوگاں نے اپنے پراواں دے حق ادا کر دیتے نے، کنے کنے اپنی بہناں نو صدقے جائیداد اندروں حصہ دے دیتا ہے۔ نانا سونیا میرے پیغمبر لقد جاءکم رسول۔ میں اب بلا تخیر دعوت خطاب دیتا ہوں ہمارے معزز مہمان مقرر شیریں بیان واد خوش الحان محترم جناب قاری محمود الحسن ساکی صاحب کو۔ وہ انشاءاللہ ہمارے قلوب کو قرآن و سنت کی روشنی سے منور فرمائیں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ قالوا سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تعریف کی بریائی، بڑائی، شہنشاہی اور بادشاہی اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے خاص ہے۔ لا تعداد انگنت بے شمار درود و سلام امام الحرمین، امام القبلتین، سید الثقلین، امام اعظم، رہبر اعظم، مرشد اعظم، آمینہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پوری کائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ تے اللہ میری اور تواڈی طرفوں کروڑ ہا درود و سلام دی برخا برسائے۔ قابل احترام بزرگوں، بھائیوں، دوستو، اجدائے عظیم الشان پروگرام پیغام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جو کہ پیارے بھائی اسامہ داؤد صاحب دی شادی دے موقع تے رکھیا گیا، اللہ پاک انہاں دی ازواجی زندگی دی اندر برکت پیدا فرمائے، اور جن احباب نے اج دے پروگرام دا انتظام اہتمام فرمایا، میرے انتہائی قابل احترام بھائی اکرام الحق دیو صاحب، احتشام الحق دیو صاحب، انام الحق دیو صاحب، اللہ پاک انہاں سارے دیاں محبتاں پیار اپنی بارگاہ عالیہ اندر منظور و مقبول فرمائے۔ تساں احباب دیکھ رہے ہو اسٹیج دی زینت علاقے بھر دے علماء اکرام، مولانا زید رفیق سنگیڑا صاحب حافظہ اللہ، مولانا عبدالحلیم صاحب حافظہ اللہ، بھائی دلاور سنگیڑا صاحب، حاجی محمد انور تارر صاحب، سٹھیالے تو ساتھی، سدھواں تو ساتھی، بابا جی خالد صاحب، احباب تشریف لے کر کے آئے، اللہ سب دی حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے تو قبل مولانا محمد عثمان ساجد ڈوگر صاحب اپنے خیالات دا اظہار فرما چکے، میرے انشاءاللہ بعد مولانا ابو ہریرہ سلفی صاحب، عظیم مذہبی سکالر، سرمایہ اہل حدیث، شہزادہ اہل حدیث،
پروفیسر علامہ ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ، انشاءاللہ انہوں نے ولوگا انگیز خطابات ہون والے نے۔ میرے ذمے احباب نے جو موضوع لگایا ہے آمد مصطفیٰ نبی پاک دی آمد دا کی مقصد ہے، میں انشاءاللہ الرحمن اے دے تحت ہی چند گزارشات چند منٹاں دے اندر جنہ کا سٹیج دی طرفوں میں وقت ملے ہے او دے اندر ہی انشاءاللہ اپنی بات نو سمیٹن دی کوشش کرانگا۔ سونڈ والے ساتھی آئے نے، ویڈیو والے ساتھی بھائی عبداللہ آئے نے، اللہ پاک انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ سونڈ والے ویران دے سونڈ اندر اللہ برکت فرمائے۔ تسی تھوڑی جی سستی لانی ہے، تھوڑی جی محبت فرمانی ہے تے انشاءاللہ میں تو اڈے نال چند باتاں اللہ دے قرآن اندروں پیغمبر علیہ السلام دے فرمان اندروں کر کے اجازت چاہواں گا۔ ربیع الاول شروع ہو چکے ہیں، ہر بندے دا خوشی دا اپنا اپنا انداز ہے۔ اہل حدیث بھی خوشی کر دینے، اہل سنت بھی خوشی کر دینے، دیوبندی بھی خوشی کر دینے، لیکن ہر بندے دا خوشی کرن دا اپنا اپنا انداز ہے۔ لیکن رب کعبہ دی قسم اللہ نے مینوں یہ سعادت عطا فرمائی ہے، میں خوشی بھی انج کرنا جویں آمنہ دے لال محمد نے فرمائی ہے، میری غمی بھی انج جویں آمنہ دے لال علیہ السلام نے فرمائی ہے۔ کائنات اندر ویکھو نا، اسی تواڈے پنڈ اندر منڈا پنڈ اندر مہمان آئے ہیں، تسی ساڈے آن دی خوشی کیتی، نکے نکے بچیاں نے ساڈے نال ود کے سلام لیا، ویلکم کیتا، محبت کیتی۔ بھائی اکرام صاحب نے بار بار فون کر کے محبت فرمائی۔ اسی تے اپنے علماء نال اینا پیار کرنے ہیں، اینا دی آمد تے اسی اپنے مصطفیٰ دی آمد تے کچھ بھی نہیں کر دے۔ سانو اپنے مصطفیٰ دی آمد دی کوئی خوشی نہیں، لیکن ساڈی خوشی دا معیار اپنا نہیں۔ ساڈی خوشی انجے جویں اللہ نے دسیا ہے، اللہ دے رسول نے دسیا ہے۔ اسی آمنہ دے لال علیہ السلام دی آمد دی خوشی ضرور منانے ہیں، پیغمبر دے مشن نو اپنا کے کئیاں جشن اپنایا، اسی الحمدللہ مشن اپنایا۔ ایک واری سارے کہو اساں کی اپنایا، سارے نہیں بولے، اساں کی اپنایا، ایک واری پھر کہو اساں کی اپنایا، اساں مشن اپنایا۔ آؤ میں تمہید اندر زیادہ وقت نہیں گزارنا چاہتا، آؤ ذرا اللہ پاک دا قرآن سماعت فرمانا۔ خالق کائنات فرماندے نے رب العالمین دا قرآن اعلان کر رہے ہیں، اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، جنہ میرے ویران نے درود پاک پڑھ لیا، تھوڑے تھوڑے اگے ہو جو، جنہ نہیں پڑھے اپنی جگہ تے رہ جاؤ، نالے پتہ چل جائے گا درود کنے پڑھے ہیں تے نالے جگہ بدلی جائے گی۔ ماشاءاللہ تسی تے سارے ہی پڑھ لے ہیں، اسی درود پڑھن والے ہیں، ضرور پڑھن والے ہیں، مسنون پڑھن والے ہیں، دور دور رہاں گلہ نہیں بنیاں، ویکھیا جے محبت کیتی، پیار کیتا۔ اللہ سونے میں دعا کرنا جویں اے تیرے بندے تیرے گھر اندر کٹھے نے، انہاں ساریاں نو ریاض الجنہ چ کٹھیاں فرما دے، نبی پاک دی مسجد اندر کٹھیاں فرما دے۔ آ سنیا نہیں گل کولوں کنا سونا کلام بیان کیتا، ہن میں تانوں اللہ دا قرآن سناواں۔ اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ فرمانے لو بھی ماشاءاللہ تو اڈی سانگ بھی ختم ہو گئی ہے، سبحان اللہ لاوی رواج شروع ہو گیا ہے۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہے ہیں، لقد من اللہ علی المؤمنین، میں مومنہ تے احسان کیتا ہے۔ پتر احسان کھچن لگ گیا، تینوں دعا دیتی ہے، بد دعا نہیں دیتی، انہوں اوتھے ہی رکھ، اللہ تیرے سونڈ اندر برکت فرمائے۔ ادھر میرے وال توجہ فرمانا، اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین، میں مومنہ تے احسان کر دیتا ہے۔ چھوٹا رمان ہے جی،
کر دیو جی کی کرنا جی کر دیو لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ فرماندے نے میں مومنہ تے احسان کر دیتا ہے اللہ جی ہاتھ دیتے احسان نہیں کیتا اکھاں دیتیاں احسان نہیں کیتا چلن واتے پیر دیتے احسان نہیں کیتا اللہ سونیا تیرے اینے احسان نے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا اگر تیرے احسانہ نو شمار کرنا چاہیے تے نہیں کر سکدے اللہ تو آسمان تے سورج چمکایا تیرا احسان ہے اللہ تو چاند چمکایا تیرا احسان ہے اللہ تو رات بنائی تیرا احسان ہے اللہ تو دن بنایا تیرا احسان اللہ تو اپنے احسان نہیں جتلائے اے کیوں احسان جتلانا چاہنا ہے بھائی اکرام صاحب مینوں میرا شہید یاد آیا میرے شہید دہائیاں پانیاں اکھنا اے تاریاں دے بل دے نی چراغ تیرے واسطے اللہ میرے یزدانی دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے اور منڈے پنڈ والے ہو یزدانی ٹر گیا تو انو یزدانی نہیں لب سکیا حبیب الرحمن چلا گیا تے حبیب الرحمن نہیں پیدا ہو سکیا احسان الہی چلا گیا تے احسان الہی نہیں پیدا ہو سکیا محمد حسین چلا گیا تے محمد حسین نہیں پیدا ہو سکیا بابا جی جناب عبداللہ شیخو پوری چلے گئے نے تے او نہیں پیدا ہو سکے وقت حال دے اندر تیرے امیر محترم چلے گئے نے اونجدہ کوئی دنیا تے نہیں آ سکدا جنہ چلے جانے اونا نہیں آنا تے میرے یزدانی دہائیاں پانیاں کھنے اور تاریاں دے بل دے نی چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے نی باغ تیرے واسطے مکھیاں بناندیاں نی شہد تیرے واسطے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دے لال جیا رسول تیرے واسطے کروڑا نالوں چنگائی ارباں نالوں چنگائی احسان کردگار دا خرباں نالوں چنگائی احسان کردگار دا پھر بھی نہیں بندیا تو دا شکر گزار دا لقد من اللہ علی المؤمنین فرمایا میں مومنہ تے احسان کر دیتا ہے اللہ جی احسان بڑے نے میرا تصور پتہ کی کھندہ ہے اللہ فرما دے نے میں رب دے خزانے اندر جیڑی سب نالوں قیمتی چیز سی او دا نام محمد ہے میں توانو دے کے تے توڑے تے احسان فرما دیتا ہے آمینہ دے لال علیہ السلام کی مقصد لے کے آئے اللہ فرمان دے نے یعلمہم الکتاب والحکمہ میرے پیغمبر اس کائنات اندر لے کے آئے اللہ دا قرآن لے کے آئے اپنی تعلیم لے کر کے آئے فرمایا وَإِن كانوا من قبل لفی ضلال مبین اے دے تو پہلے اے لوگ واسے گمرائی دے اندر سن اللہ سونیاں ساڑی قسمت جاگی اللہ سونیاں ساڑے مقدر جاگے اللہ سونیاں تو ساڑے تے احسان کیتا تائیں تے کہنا چاہنا میرا ایک پتیجہ میں نو کہہ رہا سی چاچو جی قرآن پڑھ دے جایا دیتے شیر اندر ترجمہ کر دے جایا جے میں اس اپنے پتیجے دی بھی گل منانا میں پھر ترجمہ کرنا چاہنا اے دو انعام خداوند کیتے اوپر اہل ایمان ایک قرآن محمد دو جان سرور دوئی جہان
تے جس دے دوویں ہاتھ آئیاں اس پائیاں سب بھلائیاں انہاں دوواں دا دامن پھڑیاں تے رحمت چڑیاں لائیاں ایک قرآن اللہ دا انعام ہے ایک میرا محمد مصطفیٰ اللہ دا انعام ہے کائنات دے لوگوں میرے پیغمبر اس کائنات اندر آئے ربیع الاول دا مہینہ اس بہار دے مہینے اندر میرے پیغمبر پوری کائنات دی بہار بن کے آئے آمینہ دی گود اندر میرے پیغمبر آئے آمینہ انج کر کے ویندیاں نے میں آج تک انج دا نہیں ویکھیا آسمان تو آواز آندی ہے نہیں آمینہ تو ویندی کیویں میں رب نے انج دا بنایا ہی کوئی نہیں اللہ کولوں پوچھیا اللہ جی تساں کیویں بنایا فرمایا جدوں میں اپنے پیغمبر دا چہرہ بنایا میں کیا قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها فول وجہک شطر المسجد الحرام اللہ سونیا جدوں تو میرے پیغمبر دے ہاتھ بنائے ادو کی کیا فرمایا وما رمیت اذ رمیت ولکن اللہ رما ادھر ذرا میرے وال ویکھے آجے اللہ سونے جدو میرے پیغمبر دیاں اکھاں بنائیاں پھر کی کیا فرمایا ما زاغ البصر وما طغى اللہ جدو تو میرے پیغمبر دا چہرہ بنایا تے کی کیا فرمایا والضحى واللیل اذا سجا ما ودعک ربک وما کلا وللآخرۃ خیر لک من الاولی اللہ جدو تو میرے پیغمبر نو تاج پہنایا تے کی کیا فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ جدو تو میرے پیغمبر نو سیر کروائی تے کی گیا فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اللذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر اللہ اور کے بے سارا کروائیاں فرمایا والنجم اذا ہوا ما صلی صاحبکم وما غوا وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحی علمہ شدید القوی ذو مرۃ فاستوی وہو بالافق الاعلی ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنا فاوحى الى عبده ما اوحى ما كذب الفؤاد ما رأى افتمارونه على ما يرى ولقد رآه نزلة اخرى فرمایا میں اپنے پیغمبر نو سیرہ کروائیاں میں اپنے پیغمبر دی سیر دا تذکرہ قرآن اندر کیتا اللہ ہور کی عظمتاں دیتیاں فرمایا میں میدان جناب نا عالم عروا اندر جلسہ کیتا ایتھے نبیاں نو بلا کے کیا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين ترجمہ کریے جی ترجمہ کریے ترجمہ بھی بابے دی زبانی کریے تسی آپ ہی فیصلہ کر لینا اونچی کہو مولانا حبیب الرحمن ساجد صاحب تشریف لے آئے اونچی کہو
ایک واری انہاں دی آمد دی خوشی چ کہو ہے تسی آپ ہی فیصلہ کر لینا. ہر بندے دا اپنا اپنا انداز ہے. تسی آپ ہی فیصلہ کئیاں 12 دنوں بعد انداز مک جانے نے تے ساڈے انداز کی نے. تسی آپ ہی فیصلہ اللہ پتر تہاڈی محبت قبول فرمائے. تسی آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں عاماں دی. اور جتھے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی. تے جنوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلاماں دی. آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلاماں دی. تے بابے ہور اپنے انداز اندر آکھنا انہیں آکھنا مکے چن چڑھیا جگ لو ہوئی سونا کفر دی کالی رات مٹان آیا. راؤں پلیاں جندیاں رائیاں نو گلی باغ بہشت وخان آیا. کئی پل گئے دولتاں شوکتاں تے کئیاں کرسیاں بین دا چاں آیا. حسین ریس نہیں تیرے مقدران دی تیری ونڈ احمد مجتبہ آیا. آمینہ دے کار میرے پیغمبر علیہ السلام تشریف لے کے کر کے آئے. سیدہ آمینہ فرماندیاں نے میں آج تک انج دا ویکھیا او کملہ پتہ نہیں کدوں دا ٹریا لب دا فرد ہے ہلے تک لبیا نہیں. میں کیا ہے سانو لبن دی بھی لوڑ نہیں. ڈوگر صاحب کہہ رہے سے نا سانو لبن دی بھی لوڑ نہیں پئی کیونکہ اساں سونا ویکھن تو بعد لبن ٹرے او بولو ٹرے او لب دے ہی پھر دے تے پتہ نہیں کدوں تک لب دیاں رہنا ہے. اساں اللہ دی قسمیں آمینہ پاک فرماندیاں نے میں انج تک انج دا نہیں ویکھیا. نہیں آمینہ تو ویندی کیویں اللہ نے انج دا بنائے ہی کوئی نہیں. جناب عبد المطلب آئے نے آ کے کہنے لگے میں بھی اج تک انج دا نہیں ویکھیا. اے کیویں ویندے ایویں دا رب نے بنایا ہی نہیں. ادھروں جناب چاچے تائے آئے انہاں آکھیا اساں بھی نہیں ویکھیا. میں چل دیاں پائی اکرام صاحب انج سوال کر لیا جناب حسان نو. جناب حسان فرماندے نے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ. حسان آندے نے سونیا تواڈے ورگا آج تک کسے میری آنکھ نے ویکھیا ہی نہیں. میری آنکھ ویندی کیویں تواڈے ورگا کسے ماں نے جمیا ہی نہیں. مینوں انج لگدا ہے تسی رب نو کہندے گیا جے تے رب تانوں انج دا ہی بناندا گیا ہے. اللہ اکبر. اے صحابی نے نعت پڑھی ہے. کنے پڑھی ہے؟ کنے پڑھی ہے؟ سارے بولو صحابہ نو منن والے کنے نعت پڑھی ہے؟ آخری بندے تک بولے کنے نعت پڑھی ہے؟ اے نعت پڑھی صحابی نے ترجمہ کیتا وہابی نے. انتے کہو سبحان اللہ. نعت پڑھی حضرت حسان صحابی نے ترجمہ کیتا ایک وہابی نے. میں صدقے سونا مکھڑا اور میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا ویکھاں تے ٹوٹ جائے دکھڑا ہووے ہرا دل سکھڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں. کوئی بجلی دا چمکار کہے کوئی تلوار دی تار کہے میں چن کہاں انصاف نہیں. چن دا تے چہرہ صاف نہیں. چن آپ پکھاں دید دا پج لا کے اوندے عید دا. ایتھے یوسفاں دی واہ نہیں کوئی اچھی لیندہ سا نہیں. جا پوچھ حبشی بلال نو جن ڈٹھائی آمینہ دے لال نو.
ترجمہ وہابی کیتا. اللہ اکبر. حسان نے ترجمہ، حسان نے نعت پڑھی. میں کیا حسان تو مدینے رہا مکے گیا ہو سکتا ہے نہ ویکھیا ہوئے. میں پوچھیا جبریل تو ویکھیا ہوئے گا؟ جبریل آندے نے انی کلبت الارض مشارقہا ومغاربہا ولم اجد رجلا افضل من محمد. میں مشرق اندر گیا، مغرب اندر گیا، جنوب اندر گیا، شمال اندر گیا، میں محمد ورگا ویکھیا، میں محمد ورگا نہیں ویکھیا. اور جبریل تو ویندا کیویں میرے رب نے انج دا بنایا ہی نہیں. ماں آمینہ دی گود اندر میرے پیغمبر آئے. سبحان اللہ سبحان اللہ. اللہ پاک نے عظمتاں کی عطا فرمائیاں. فرمایا ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون. کہ اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. اللہ پاک نے میرے پیغمبر کو اس کائنات اندر حریص بن کر کے بنا کر کے مبعوث فرمایا. میرے پیغمبر عظمتاں لے کر کے آئے، شانہ لے کر کے آئے، بلندیاں لے کر کے آئے. ادھر میرے وال ذرا توجہ فرمانا. بس میرے آخری 5 تو 7 منٹ نے. میں تواڈے نال جڑی گل کرنا چاہنا، میرے پیغمبر علیہ السلام آئے، اللہ نے مومنہ تے احسان کیتا. کائنات دے لوگو ربیع الاول آیا ہے، انہیں نبی دے احسان نو منیا ہے، جڑا 5 وقت دا نمازی بن گیا ہے. ربیع الاول آیا، انہیں نبی دے احسان نو منیا ہے، جنہیں سودی کاروبار چھوڑ دیتا ہے. ربیع الاول آیا، انہیں نبی دے احسان نو منیا ہے، جنہیں اپنی بہناں دا حق دے دیتا ہے. ربیع الاول آیا، انہیں نبی پاک دے احسان نو منیا ہے، جنہیں جناب اپنے ماپیاں نو سخ دینے شروع کر دیتے نے. ربیع الاول آیا، انہیں نبی پاک دی آمد نو منیا ہے، جنہیں میرے پیغمبر علیہ السلام دے آ جان دے بعد سودی کاروبار چھوڑیا. ویندے نہیں سوشل میڈیا دا دور ہے، ادھر بھی تباہی مچ رہی ہے، ادھر بھی تباہی مچ رہی ہے. کتے بنیر دے علاقے دے اندر بدل پھٹ رہے ہیں، سیلاب بن رہے ہیں. آج جناب چناب دے اندر سیلاب آ گئے ہیں، راوی اندر سیلاب آ گئے ہیں. سوشل میڈیا تے ویکھی جا رہے ہیں 10 جدوں دیاں سیلاباں دیاں خبراں چلیاں نے، جدوں دے ملک اندر عذاب آئے نے. کنے کو تیری مسجد اندر نمازی ود گئے نے، کنے کو لوگاں نے کاروبار اندر سود تو توبہ کر لی ہے، کنے کو لوگاں نے اپنے پراواں دے حق ادا کر دیتے نے، کنیاں کنے اپنی بہناں نو صدقے جائیداد اندروں حصہ دے دیتا ہے. نانا سونیا میرے پیغمبر لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. نبی پاک نو تے ہرس لگی ہے میری امت دا ایک ایک بندہ جہنم تو بچ کے جنت دا وارث بن جائے. میری امت دا آوی بندہ جہنم تو بچ جائے، اے بھی جہنم تو بچ جائے، اے بھی جنت دا وارث بن جائے. نبی مشن کی لے کے آئے، میری ساری دی ساری امت کتھے جائے؟ بولو کتھے جائے؟ اے نبی دا مشن ہے، اے نبی دا بولو. اور تسی تے مشن والے جے، تسی تے بولو اے نبی پاک دا مشن ہے. میری جماعت ایک بڑے عظیم مبلغ، بڑے اعلیٰ درجے دے خطیب، انہاں دا ایک جملہ میں نو بڑا ہی پیارا کہندے نے، میاں صاحب کوئی بندہ لے آؤ جڑا کہے میں نو نبی پاک دی آمد دی خوشی نہیں. تسی ایک واری سجا ہاتھ چوک کے کہو نبی پاک دی آمد دی سانو بھی. کئیاں ہلے ادھے کو چکے نے، گوڑے چھاڑ کے. محمود تمہیں چک بھائی، پتر تمہیں چک. اچھا باج سانو نبی پاک دی آمد دی خوشی ہے. تے او پتہ کی آندے نے کار جدوں مہمان آئے تے پھر کار والیاں نو کی ہوندی ہے؟ او کار کوئی مہمان آئے، اللہ کرے تو اڈے کار بھی آ جاون. کار جدوں پراؤنا آئے تے پھر کی ہوندا ہے؟ مہمان آیا ہے. خوشی نکیاں نو بھی تے وڈیاں نو بھی.
ਬਾਬਿਆਂ ਨੂੰ ਵੀ ਤੇ ਚਾਚਿਆਂ ਨੂੰ ਵੀ ਤੇ ਜਨਾਬ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਪੱਪੂਆਂ ਨੂੰ ਵੀ, ਪਰ ਖੁਸ਼ੀ ਦਾ ਫਰਕ ਹੈ। ਐਸਾ खुशी दा फर्क है। वड्डियां दी खुशी राती बह के गप्पां छप्पां लावांगे, दुख सुख फरोलांगे, घर दे हालात पुछांगे हैं किवें गुजरदी है, कारोबार किवें चलदा है, चाचे दा की हाल है, बाबे दा की हाल है, रल के बवांगे, दुख वंडांगे, रल के बवांगे। पर उन्हें दौर ही चला गया जे 5 जी बैठे ने ते 5 ने फड़े ने, वो अपना चला रहा, वो अपना चला रहा, दुख वंडन वाले दिन ही गया। हर बंदा अपने अपने दुखा अंदर है, आ दुख ही है ना, हर बंदा क्यों पा, हर बंदा अपने अपने दुखा अंदर है। निक्का जिहा तुसीं सारे दा ना भा रखिया, भा ते कहंदे ने जिहड़ा वड्डा बंदा होवे बरादरी च। अच्छा माशाअल्लाह, अच्छा अल्लाह पाक उन्हां नूं आला इल्लीयीन च मकाम अता फरमाया ते अल्लाह इहनूं तुहाडी बरादरी दा भा ही बना देवे हैं, इनू चौधरी बना देवे भाई अल्लाह तुहाडी बरादरी दा। फरमाया इधर मेरे वाल निक्कियां दी खुशी, वड्डियां दी खुशी, इधर मेरे वाल तुसां ध्यान रखना, मेरे मिनट रह गए ने सिर्फ 5 हैं। इधर मेरे वाल तुसीं टाइम वाल क्यों, मैं जी तुहानूं दस दिता, मेरे ते यकीन नहीं, तुसीं फिर वेखण लग गए। मेरे वाल वेखो, मेरा हल सल्फी साहब भी आ गए ने, कित्थे हाँ नमाज पढ़ रहे ने। लो भी मैं इंशाअल्लाह उन्हां ध्यान लो, उन्हां पता जल्दी सलाम फेर दिता भी, पता नहीं टाइम हो गया, हरे 5 मिनट है सन जी, कोई रकत रहिंदी सी ते पढ़ लेंदे। आ जाओ जनाबे वाला, इधर वेखना निक्कियां दी खुशी, वड्डियां दी खुशी ते सारियां दी खुशी बराबर। वड्डियां दी खुशी होंदी है, दुख करांगे सुख करांगे, हालात मुआमलात पुछांगे। निक्कियां दी खुशी होंदी है, अम्मी हलवा पकाएगी, सुभान अल्लाह, अम्मी मिठे चौल पकाएगी, मेहमान आएंगे, केले लैके आएंगे, अंगूर लैके आएंगे, फ्रूट लैके आएंगे। जिवें तुसीं नाम सुनिया ते तुहाडे मूँह चों पानी आ गया फ्रूट दा नाम सुन के ना, केले कुले सुन के। ते निक्कियां दी खुशी अपनी, वड्डियां दी अपनी। अलहमदुलिल्लाह साडी खुशी वड्डियां वाली, असीं कहने अल्लाह तेरा करोड़ वारी शुक्र है, सानू महबूब अता फरमाया है, और राहबर ते रहनुमा अता फरमाया है, ओ कमली वाला अता फरमाया है। अल्लाह तेरा करोड़ वारी शुक्र है, अल्लाह तेरा करोड़ वारी अरबा वारी शुक्र है। असी शुक्र अदा करने अल्हम्दुलिल्लाह। एक बारी सारे कहो, मेरी जमात एक बड़े अजीम मुबल्लग मौलाना ज़हीर अहमद ज़हीर साहब हाफिज़हुल्लाह, उन्हें एक कलाम लिखे, मैं सुना के इंशाअल्लाह इजाजत चाहांगा, सुना देवां। वो अपने टाइम च सुनान लगे हैं, तुसी क्यों परेशान हो गए जे। उन्हें बड़ा कलाम लिखे है, आंदे ने मेरे आका दा दुनिया, मेरे आका दा दुनिया ते आना किड्डा एहसान है रब दा सोना। मेरे आका दा दुनिया ते आना किड्डा एहसान है रब दा सोना। तुसी क्या जे एक बारी, मेरे आका दा दुनिया ते आना किड्डा एहसान है रब दा सोना। आमिना दे घर आया अज जेड़ा लाल ए, मौलाना ज़हीर साहब ने बड़े कमाल दे जुमले लिख दिते। आमिना दे घर आया अज जेड़ा लाल ए, रब ने बनान वाली कर छड़ी कमाल। आमिना दे घर अज आया जेड़ा लाल, रब ने बनान आली कीती चा कमाल। रब दूजा नहीं इंज दा बनाना, किड्डा एहसान रब दा ए सोना। मेरे आका दा दुनिया ते आना किन्ना एहसान है रब दा ए सोना। ते कहंदे ने उंज ते रसूल बड़े इस दुनिया ते आए ने, सोने सोने रुतबे सबना ने पाए ने। चन बनया नहीं किसे दा खड़ौना, चन बनया नहीं किसे दा खड़ौना। किन्ना एहसान रब दा ए सोना। ते कहंदे ने छड़ के हजूर नू तू
بڑا رول گیا اے چھڑ کے حضور نو تو بڑا رول گیا اے دل دیا من کے انو بھول گیا اے جنہیں کدی بھی نہیں تینو بھلونا کڈا احسان اے رب دا اے سونا تے بڑی کمال دی گل ہے ہن سستی دا مظاہرہ نہ کرے آجے آندے نے کافر اج تائیں کافران دے اج تائیں سان سڑ گئے نے مومنان دے آپ مومنان نو آپ دے چا چڑھ گئے نے کافران دے آج تائیں سان سڑ گئے نے مومنان نو آپ دے چاہ چڑھ گئے ایک وری کہو بھائی عبداللہ پوری دنیا تے تو اڈا پیغام پچھائے کافران دے آج تائیں سان سڑ گئے نے مومنانو آقا دے چاہ چڑھ گئے نے کیوں اگیاں دے نئی دل وچ اسی کی کہنے ہیں کرام صاحب نئی دل وچ ہور کسے نو وسونا کنہ احسان رب دا اے سونا فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا من قبل لفی ضلال مبین فرمایا میں مومنہ تے احسان فرما دیتے ہیں انہاں دیاں جاننا دی اندروں انہاں نو رسول عطا فرما دیتے ہیں آؤ کائنات دے لوگو اہل حدیث دا اے پیغام مصطفیٰ کانفرنس اندران والے ہو میرے بھائی اسامہ داؤد دی شادی دے موقع تے پروگرام میرے بھائی اکرام صاحب دے اس پروگرام اندران والے ہو ربیع الاول شروع ہو چکے ہیں اہل حدیثاں دا پیغام نوٹ کر لو کعبہ دے رب دی قسمیں اسی گلی گلی کوچا کوچا نگر نگر اے ہوئی پیغام دینے ہاں اوہ میاں نبی دا جشن نہیں منانا نبی دا مشن مننا ہے اللہ پاک سانو اے دیتے ہی استقامت عطا فرمائے جب تک زندہ رکھے اپنی توحید تے زندہ رکھے اللہ پاک سانو اپنے پیغمبر دی ختم نبوت تے زندہ رکھے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اے ایک عظیم الشان کانفرنس دا اعلان ہے اے سالانہ کانفرنس تو اڈے اس علاقے دی عظیم الشان کانفرنس جڑی امام اہل حدیث کانفرنس سٹھیالے دے اندر الحمدللہ 12 اکتوبر بروز اتوار بعد از نماز عشاء بعد از نماز مغرب الحمدللہ ایک کانفرنس ہو رہی ہے جدی اندر علامہ ابن علامہ حضرت مولانا قیم الہی ظہیر حافظہ اللہ علامہ ابتسام الہی ظہیر دے صاحبزادے اور قاری القرآن خطیب پاکستان شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب قاری القرآن خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب اور عظیم مبلغ حضرت مولانا امتیاز احمد قصوری صاحب قاری انعام اللہ عثمانی صاحب اور مولانا عبدالعلیم جزدانی صاحب انشاءاللہ عوام الناس نو خطابات فرمان گے احباب اے اپنے علاقے دی کانفرنس سے 12 اکتوبر بروز اتوار بعد از نماز مغرب انشاءاللہ اے دے اندر سارے ساتھی انشاءاللہ شرکت کرو گے نا اللہ پاک تو اڈا آنا آج دا مل بیٹھنا آج دا عظیم الشان پروگرام اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ساڑھے واسطے نجات دا ذریعہ اور ثواب بنائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ خطاب فرما رہے تھے محترم جناب قاری محمود الحسن ساکی صاحب